پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیری شہید مقبول بٹ دی برسی اس عزم دی تجدید دے نال منا رہے ہیں کہ انہاں دی ادھوری منظر کو ہر حال وچ پائے تکمیل تکر پہنچایا جلسی۔ یہ 11 فروری 1984 دا او سیا تیڑا آسا جدوں مقبول بٹ کو اپنے وطن دی آزادی واسطے آواز چھڑنے دی پاداش وچ دہلی دی بدنام زمانہ تہاڑ جیل وچ پھانسی دے پھندے اتے چاڑ دیتا۔ اور افسوس کی گل یہ ہے کہ انہاں دے جستے خاکی کو بھی جیل دے احاطے وچ دفن کیتا دا ہے۔ آج تک کشمیری انہاں دے جستے خاکی دی رہائی دا مطالبہ کر رہے ہیں تاکہ انہاں کو اسلامی طریقہ کار دے مطابق دفنایا جائے۔ مقبول بٹ سمیت جملہ شہدائے کشمیر سن تحریک آزادی کشمیر بچ ایک نویں روح پھونکی۔ مقبول بٹ سمیت جملہ شہدائے کشمیر سن تحریک آزادی کشمیر کو اپنے لہو دے نال سیراب کیتا ہے۔ مقبول بٹ اور دوئے شہدائے کشمیر دی قربانیاں کشمیریاں واسطے روشنی دی چلک بکھیردیاں رہ سن۔ مقبول بٹ اور جملہ شہدائے کشمیر کشمیری قوم دے ہیرو ہیں۔ کشمیری قوم کدے بھی انہاں دی قربانیاں کو فراموش نہ کر رکسی۔ انہاں سن اپنا آج قوم دے کل واسطے قربان کر کے پوری دنیا اتے ثابت کر دیتا کہ کشمیری کٹ ہک دین، پھانسی دے پھندے اتے چوجک دین، لیکن اپنے مبنی بر حق موقف اتے کمپرومائز نہیں کر رکھتے۔ مقبول بٹ دی پھانسی کو انسانی حقوق دے محافظاں سن عدالتی قتل قرار دیتا آسا۔ مقبول بٹ کو اپنا حق مانگنے دی پاداش وچ پھانسی دے کے بھارتی بدمست حکمران اور متعصب عدلیہ سن اپنے قانون اور آئین دے اصولاں کو پیرا ہیٹھ چت دیتا ہے۔ کشمیر دی سیاسی صورتحال تے ڈونگی نظر رکھنے والے مبصرین دا آخنا ہے کہ ہندوتوا مودی حکومت قتل و غارت گری دے ذریعے کسی بھی صورت وچ کشمیری آزادی پسنداں دے جذبہ حریت کو ختم نہ کر رکسی۔ اس واسطے بھارت کو ہوش دے ناخن کرنے چاہیے اور یو دی قرارداداں دے مطابق کشمیریاں کو انہاں دا پیدائشی اور بنیادی حق کے خود ارادیت فراہم کرنا چاہیے ہے۔